یار اللہ دی قسم ہے ماپیاں دا پیار پوچھنا ہی دے انہوں پوچھ جندہ ابو دنیا تو ٹر گیا ہے باپ دی محبت پوچھنی ہوتے انہوں پوچھ لے اندے دے باپ دا سایہ کوئی نہیں ماں دی محبت پوچھنی ہوتے انہوں پوچھ لے جندی ماں دنیا تو ٹر گئی ہے ماں قبرستان جا کے آرام پئی کر دی ہے اللہ دی قسم کھا کے کہنا ممبر رسول دے بہ کے کہنا ماں ورگا پیار بھی کوئی نہیں کر سکتا باپ ورگی محبت بھی کوئی نہیں کر سکتا لکھ یار بن جان لکھ بیلی بن جان لکھ دوست بن جان لکھ نال چلن والے بن جان لیکن لوگوں اللہ دی قسم ہے ماں ورگی محبت کی تو نہیں جے لبنی باپ ورگا پیار کی تو نہیں جے لبنا اے ماں دا پیار رب نے وکھرا بنایا ہے باپ دی شفقت رب نے وکھری بنائی ہے اور لوگوں ساری دنیا میں دشمن بن جائے ایک تیری ماں دی دعا پیچھے ہوئے ساری دنیا دی دشمنی تیرا کچھ نہیں بگاڑ سکتی کیونکہ ماں پیچھے بہ کے تیری دعا پئی کر دی ہے اہمیت نہیں سرکار فرمایا لوگوں 70 ولی ایک پاسے بہ جان ایک پاسے تیری گھٹی ماں کلی بہ کے تیرے واسطے دعا کرے رب 70 ولیاں دی دعا بعد قبول کرے گا ماں دی دعا پہلے قبول کرے گا دنیا تے تو اپنے ماں پیوں نو شتا سکنا ہے ماں پیوں نو دکھی رکھ سکنا ہے لیکن باپ دی شفقت دا پتہ ہو تو چلدا ہے جدو باپ قبری جا وڑدا ہے ماں دے پیار دا پتہ ہو تو چلدا ہے جدو ماں قبرستان جا کے آرام کرن لگ پھردی ہے اللہ دی قسم باپ گھر وچ لیٹے آئی رہے باپ ورگی سکھ تے باپ ورگا چین کوئی نہیں باپ گھر وچ لیٹے آئی رہے باپ دیاں برکتاں تے بہاراں ہوندیاں نے ماں گھر وچ لیٹی رہے ماں دی برکت تے بہار ہوندی ہے اور لوگوں ماں باپ دی قدر کریا کرو یار نوجوانوں ماں باپ نال پیار کریا کرو نوجوانوں اگر ماں باپ زندہ ہی تے اج ماپیاں دی قدر کر لے اگر ماں باپ زندہ ہی تے ماپیاں دے آنکھیں لگ لے اگر ماں باپ زندہ ہی تے ماں باپ دے دلاں نوں سکون پہنچا لے اے تے پتہ اودوں لگدا ہے جدوں ماپے بے وفائی کر جان جدوں ماپے دنیا تو ٹر جان جدوں ماپیاں نوں کندھیاں تے چک کے قبرستان چھڈ کے آ جائے تے پھر قسمت والیاں نوں ملدے نے بعد اندر انہاں دا خیال بھی نہیں رہ جاندا اللہ دی قسم ہوندے خواباں وچ بھی کدی کدی آندے بندہ ترس جاندا ہے ابا مل جائے بندہ ترس جاندا ہے ماں خواب وچ مل جائے پر قسمتاں نال خواباں وچ بھی دیدار ہوندے نے قسمتاں نال خواب اندر ملیا کر لے اور لوگ دنیا اندر رہن والے اور سرکار جو غلاموں